مومنین تشریف رکھیں، اب آپ کے سامنے علی حیدر، ذاکر علی بید علی حیدر ظالم صاحب عالم محمد بیان فرمائیں گے، اور ان کے بعد علامہ یاسین قادری صاحب وہ بھی تشریف لا رہے ہیں، وہ ممبر پہ پہنچ رہے ہیں. 10 سفر المظفر، 12 سفر المظفر اور 16 سفر المظفر کو کل وال سعید عام عمل سے اعزام منعقد ہوگی. 27 سفر المظفر چکر محلہ میں مجلس اعزام منعقد ہوگی. 19 سفر کو چکوڑی شیر غازی، 25 سفر کو درباری محلہ اور 10 سفر کو ہی کوٹلہ قاسم خاں میں مجلس اعزام منعقد ہوگی. ذاکر اہل بیت علی حیدر آف دیونا کر لو، بولو بولو شروع کرو، 5 منٹوں نے دیامن تک نہ لمحہ نہ کر لو، کر دینا لمحہ نہیں کرنا کیونکہ منع کیتا انہوں نے. بسم اللہ، بے فکر رہو. دعائے برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم انکل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلوات کا علیہ و علی ابائے ہی فی حاضر ہی سات و فی کل سات من سات لیل و نہار ولی یم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و انا حتی تسکنہو ارزا کا تون و تمتیہو فی ہا طویلا. یا کاشف القرب ان وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کرب المؤمنین بحق اہی کل حسین علیہ السلام. حسین بادشاہ دے پاک نانے دی ذات جتنا دل مچل دے جتنا روح تڑپ دیے اتنی بلند آواز دے نال صلوات پڑھو. بندے تھوڑے نہیں بیٹھے، بندے ڈھیر سارے بیٹھے ہو. معصوم دا فرمان ہے جڑا بندہ ساڑی ذات تے کھلے دل دے نال درود بھیج دے او در رزق وچ کدی کمی نہیں آندی. بلند تر صلوات پڑھو. نعرے تکبیر، نعرے رسالت، دوویں ہاتھ بلند کر کے تھکاوٹ دشمن دے ویڑے چ جاوے نعرے حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دشمنا تے لعنت. جہان بھر کے اداس لوگو حسین تم کو بلا رہا ہے. جہان بھر کے اداس لوگو بادشاہ جتنے سید بیٹھے ہو، میں نوکر ہر عزادار دی جتی دی حاک، تواڑے جے کئی عزادار جتی چھنڈن تے میرے جے کئی عاجز نکلن تے تواڑیاں دعاواں دا صدقہ میں ممبر حسین تے آیا. جہان بھر کے اداس لوگو حسین تم کو بلا رہا ہے. جہان بھر کے اداس لوگو حسین تم کو بلا رہا ہے اور سبھی کے منہ پہ حسین کیوں ہے یزید منہ کو چھپا رہا ہے. سبھی کے منہ پہ حسین کیوں ہے یزید منہ کو چھپا رہا ہے. تے میں پیادہ یہ قتل و غارت یہ ہون ریزی، یہ جڑا پارا چنارج کام شروع ہوئے یہ قتل و غارت یہ ہون ریزی، یہ مجلسوں کے ہجوم دیکھو. یزید جتنا چھپا رہا ہے حسین اتنا ہی جھا رہا. آہا یار بسم اللہ، ماں حسین دی سلامت رکھے، جناب سیدہ تانوں کسے دا محتاج نہ کرن. ایک صلوات پڑھو تو میں مجلس دا آغاز کراں. قبلہ آ گئے نے، بس میں دو وین کردا. آؤ بسم اللہ. میرے واجب الاحترام ذاکری دنیا دا بہت بڑا نام، بسم اللہ اجازت سے قبلہ، قبلہ یاسین قادری صاحب. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ رحمان
الرحمن الرحیم بلند صلوات للہ رب العالمین الصلات والسلام علی سید الانبیاء والمرسلین زیور پا کے اسے منبر اگے ہائے میں صدقے جاواں آئی زیور پا کے اسے منبر گے عزادار میں پڑھے آئی زیور پا کے اسے منبر گے میرا تواڈے تے سوال ہے زیور سونے دے ہون دے زیور چاندی دے ہون دے علی دیاں دھیاں دے لوہے دے زیور آئے آئی زیور پا کے اسے منبر گے تے جڑے منبر تے پیو حسباں دا وہ کجا پردا کشفا دا کچھ پردا آئی والا دا گن اولا بش دی ملکہ دا ایک وین آیا دردان دا دائی دکھن تے متھا مار کے آ دیے میری چادر کوئی نہیں اماں دیکھتا سی محتار برا بیان بسم اللہ ایک وین لاہور دیکھ سیدے سیشن کورٹ دا جج کھچا کھچو دی عدالت بھری ہوئی ہے تے دروازے تے صدا لگی ہے زینب حاضر ہو او تیری ہائے نکلی ہے شبیر کاظمی سیدہ نا کرسی تے بیٹھا نہیں گیا سپاہی والے پاس اشارہ کر کے آدھے جس مجرمہ دا نا چاہے ادھا جرم کیا ہے آدھے چار قتل آدھے نو کڑیاں کیوں نو پوائیاں آدھے عورت جٹی بھی مجرم ہوئے انہوں کڑیاں نہیں پوائیاں جاندیاں ہن میرے والے پاس ویکھے سید موت پٹ کے آدھا ہے انہوں کیوں پوائیاں جدے بیرا بھی نو مارے گئے جڑی ہر موڑ تے آدھی رہیے چادر دے او میری ماں دا جنازہ آدھ رات والے اٹھیا لمبا نہیں پڑھنا عزادار یزید دا دربار اے شمر آدھے او جڑی چٹے والا لی ضعیفہ کھلوتی ہوئیے او دی کنڈ پیچھے او کھلوتی ہے جڑی برامت ود بہادر اے یزید آدھے کیوں کھڑیے آدھے پردہ بنا کے اس کیوں پردہ بنائے سیدان دی لگ دی کے آدھے ہن کنیز پر سڑیں دے ماں ہائے میں صدقے جاں ہن کنیز پر سڑیں دے ماں آدھے کیوں ماں دین اس سیدان دی لگ دی کے آدھے ہن کنیز پر سڑیں دے ماں کیوں ماں دین ہن شمر دی گل سمجھیں آدھے محمد دی خدمتگارے اے علی دی خدمتگارے اے زہرا دی خدمتگارے اس حسن جا کے پالیا اس حسین جا کے پالیا اس غازی دیاں بھینا چاہ کے پالیاں اس سجاد چاہ کے پالیا اس علی اکبر چاہ کے پالیا اس علی قاسم چاہ کے پالیا ہن ویکھی میرے والے پاسے آدھے جے سارے اس پالے پھر انہاں ساریاں نوں ایدے نال محبت وی ڈھیر ہونی ہے شمر آدھے بڑی محبت آدھے اینوں ایویں ہٹا جو سارے تڑپن آزاد رو بدے ہوئے ہتھاں تے پہلا تازیاں نہ ماریا ہے آدھے ہٹ جا ضعیفا اس دوسرا مارے آدھے ہٹ جا ضعیفا اس تیسرا مارے آدھے ہٹ جا ضعیفہ ضعیف تھا جو خون آیا آلیہ کنڈ تو متھا چایا اماں میں راضی جتنے سید بیٹھے ہو ہری وینڈ کرن لگا تے میں ممبر قبلہ نو دیون لگا جتنے سید بیٹھے ہو رل رل کے سیداں دی کنیزی اختیار کر کے سیداں دے گھر برتن دھو کے سیداں دے جھاڑو دے کے سیداں دی پہلے محمد تو لے کے آخر محمد تک سب دی حفاظت کر کے سب دی حفاظت کر کے سب دی خدمت گزاری کرن دا مل پے گیا جڑا اکبر دیاں قاتلاں دے شہر اکبر دیاں قاتلاں دے سامنے علی دی دی فرمایا اماں میں راضی
اماں میں راضی، میرا بابا راضی، میرے بکیا والے راضی، میرے مدینے والے راضی، میرے نجف والے راضی۔ فضا دا جواب نہیں آیا، علی لہجہ بلند کیتے، ہولے ہولے آ دیے اماں، میں زینب راضی ہاں، او جدا سار دکھ دے بندہ ماتم نہ کرے۔ فضا رسی چگردڑ پھیری ہے، پیچھے منہ کر کے آ دیے دی علی دی اچا ناب، لگے لوگ شراب پے پیندے نی تیری ماں دا نا زہرا ہے، او تیرا کوئی نہیں غازی ہائے علما والا، کوئی نو موجود برایا۔ فضا رو رو کے آ دیے تیری کوئی نہیں چادر۔ مومنین، جتنے لوگ آواز سن رہے ہو، جائے مجلس تے پہنچو۔ ہوں تھوڑے سامنے قبلہ علامہ خطیب اثر، خطیب اہل سنت، جناب قبلہ قاری یاسین قادری صاحب ممبر تے موجود نے۔ فضائل و مصائب آل محمد بیان فرمان گے۔ ان کی آمد پر نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیات، حسینیات، یزیدیات، یزیدیات، برائے خوشنودی محمد و اہل بیت محمد بلند تر صلوات۔ اللہم صلی اللہ علیہ وسلم۔